چو قرآن نہیں سننا اور راتی نیند نہیں آ رہی، سکون نہیں آ رہا. اور یہی ہوندہ ہی ساڑھے پہلے بزرگ ساڑھے بھائی اس وقت تک گھرو بار نہ نکل دے جس ٹائم تک قرآن دی تلاوت نہ کریں دے، اس وقت تک کاروبار تے نہ دکان تے نہ وہیں دے جس ٹائم تک قرآن دا ایک پارا نہ پڑھ لوے نا. لیکن آج بدقسمتی ہے کہ قرآن کھول کے بھی ایسا کدی نہیں دیکھا. میرے بھائیو ساریاں چیزاں بے وفائی کروئی سے. قرآن اجا جنازہ بہر ودا ہو سی اور پہلے قرآن مجید قبر دے اندر روشنی دا انتظام کیتے کھلا ہو سی. ایک اور صحابی رسول حضرت طفیل ابن عمر دوسی رضی اللہ تعالی عنہ، طفیل قبیلے دے نال تعلق ہے، اجر اسلام نہیں لائے اور بہت بڑے شاعر آئے. ابو جہل نو پتہ چلیا کہ آج ابو طفیل میرا میزبان بن کے حرم پاک کے چمدہ پیا. وہ باہر نکلیا اور جا کے اس کا استقبال کیتا، بڑی خوشامد کیتی. تو پوچھی اس گل اے ہے بھائی تو مہمان کہیں ہے پیا، محمد ہے یا میرا ہے؟ اس نے کہا نہیں مہمان تے میں تیرا، میں تے کلمہ ہی نہیں پڑھیا. تو اس نے کہا جی اگر تم میرا مہمان ہے نا تو دو گلاں میریاں سمجھ لائے. کیڑیاں؟ اس نے کہا ایک تے اے ہے پیا کہ اتنے ایک محمد نامی شخص آیا نبوت دا دعویٰ کیتا ہے، پہلے تو اس کو ملنا نہیں ہے، کدائیں سامنے بھی آ جائے میں نے تو اپنی اکھا جھکا لمنی ہے. اس نے کہا او کیوں ملنا نال کیوں ہوندہ ہے، سلام نال کیوں ہوندہ ہے؟ اس نے کہا او دا چہرہ اتنا سونا ہے جڑا انہوں ویدہ ہے اس دا دیوانہ ہو بندہ ہے. اور دوئی گال اس نے کہا کہ اے میں تینوں کپا دیندہ پیاں دی روئی بنا لا تے کنہ دے اندر بھر لا ٹھوس لا. کیوں؟ اس نے کہا کلام پڑھتا ہے، کلام دے اندر تصویر اتنی ہے، کچھ اس دا چہرہ ویک کے اس دی امت چلے ویندن، کچھ اس دا کلام سن کے اپنے دین تو پھر ویندن. اچھا ٹھیک ہے، رات نو بہر تو چرا تے او بہر دے دروازے تے اندر لے گیا اور اتھے وائن تے اس واقع تو ہون اتھے اندر سین. قسمت جاگی آج تے حضرت طفیل دوسی دی قسمت جاگ گئی ہے. وہ صبح نکلے تے نکل دے حرم پاک چ آ گئے تے حرم پاک چ حضور قرآن دی تلاوت نماز کر. آنکھو نا سبحان اللہ. حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ چل دے حرم پاک دے باہر آ گئے، دروازے تے پہنچ گئے. تھوڑی آواز کنہ دے اندر پہنچی. سوچ بھی رہے اس گلدو اندر کے ابو جہل نے منع کیتا ہی لیکن قرآن سنن دا مزہ آ رہا ہے. اچھا آکھیا باقی کلام تے بعد سنسا پہلے اس شخص کو ویکھیے تے صحیح کہ اس دا چہرہ کی ہو جیا ہے. حضرت طفیل نے جدو حرم پاک دے اندر مسجد دے اندر پہنچن، کدی میرے محبوب پیغمبر دی زلفاں نو ویکھ دین، کدی میرے محبوب پیغمبر دے چہرے نو ویکھ دین، کدی میرے محبوب پیغمبر دے ہتھاں نو ویکھ دین، کدی میرے محبوب پیغمبر دے سینے نو ویکھ دین. اتنا حسین پیغمبر، اتنا جمیل پیغمبر. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آکھدن کہ ایک رات 14ویں دا رات اپنے شباب تے آسمان تے چمک رہی آئی. میرے پیارے محمد نے کالا سرخ جبہ پہن کے مسجد نبوی دے اندر ستون آرام کر رہے ہیں. حضور دے چہرہ مبارک آسمان دی طرف آرام فرما رہے ہیں. حضرت جابر رضی اللہ تعالیٰ عنہ آکھدن کبھی میں 14ویں دے چاند نو آسمان والے چاند نو ویکھنا تے کدی میں مدینے والے چاند نو ویکھنا. او زیادہ حسینے کہ اے زیادہ حسینے، او زیادہ جمیلے کہ یہ زیادہ جمیلے. اس دی عظمت زیادہ ہے یا اس دی عظمت زیادہ ہے؟ کتنے میرے محبوب پیغمبر دا حسن ہے. اے میاں تسا حضرت یوسف علیہ السلام دا قصہ سن دے رہے ویندے ہو کہ حضرت یوسف کتنے حسینان. روایات دے اندر آندا ہے کہ اللہ نے جدو حسن نو تقسیم کیتا ہے، ادھا حسن پوری کائنات دے اندر تقسیم کر دیتا ہے تے باقی ادھا حسن حضرت یوسف علیہ السلام نو دے دیتا ہے. تے حضرت یوسف علیہ السلام اتنے حسینان جدو مصر دی گلیاں وچوں گزر دیان، مصر دی گلیاں بھی روشن ہو ویندیان. حضرت یوسف علیہ السلام دے حسن دی کرنا تو محلے روشن ہو ویندیان. اللہ نے اتنا حسن دیتا ہے، خود اندازہ کرو کہ پوری کائنات دے اندر ادھا حسن دیتا ہوئے اور ادھا حسن اکیلے حضرت یوسف علیہ السلام نو دیتا. لیکن جب باری آئی میرے اور آپ کے آمنہ دلال دی، جدو باری آئی محمد الرسول اللہ دی، جدو باری آئی عبداللہ دے درے یتیم دی، جناب نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی، اللہ دے نبی نے آکھیا کہ اس وقت اللہ نے حسن نو تقسیم نہیں کیتا بلکہ تمہیں حصہ نو ملا کے حضور دے وجود اقدس دے اندر رکھ دیتا. اس لیے کسی نے پنجابی دے اندر آکھیا کہ مزمل مدثر تے پھلاں دا صحرا، مزمل مدثر تے
چہرہ چن کولو ود چمکے محمد دا چہرہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا حضرت یوسف علیہ السلام دا حسن کہ زلیخا نے جدو تانے سنے تے مکہ لوگا یوسف دے حسن دے اتے عورتاں نے تانے دیتے کہ ایک غلام دے اتے فریفتہ ہو گئی ہیں تو حضرت یوسف علیہ السلام دے حسن نوے کے زلیخا نے مصر دی بڑیاں بڑیاں شہزادیاں تے خاندانہ عورتاں نو بلا کے اپنے کلو جمع کیتا تے فروٹ بھی رکھ دیتے تے چھڑیاں بھی ہتھاں دے اندر پکڑا دیتیاں تے حضرت یوسف علیہ السلام نو آکھیا کہ ذرا ایک جھلک دکھاؤ نا اج فیصلہ کرنا جڑا مینوں تانا دیندیاں کھلوتیاں چھڑیاں بھی ہتھ دے اندر تے فروٹ بھی ہتھ دے اندر اتنی دیر گزری ہے تو حضرت یوسف علیہ السلام جیسے دروازہ کھلیا اتھو گزرتے ہوئے گزر گئے انہاں ساریاں عورتوں دے ہوش اڑ گئے حضرت یوسف علیہ السلام دا حسن ویکھ کے پتہ نہیں چلیا کہ پھلاں دے اُتے چھری چلا رہے ہیں یا انگلیاں کٹیاں جا رہی ہیں میں کہ جنہیں حضرت یوسف علیہ السلام دی ایک جھلک ویکھی ہے انہاں انگلیاں کٹا دیتی ہیں تے جنہاں محمد مصطفیٰ دے چہرے میں ویکھیا ہے 1400 سال گزر گئے اج بھی وہ گردناں کٹا دین دین یہ حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا حسن ہے یہ میرے محبوب پیغمبر دی عظمت ہے یہ میرے محبوب پیغمبر دی شان ہے لیکن آج ایسا قرآن نو بھی بھلا دیتا ہے حضور نو بھی بھلا دیتا ہے آج ایسی رمضان نو بھی بھلا دیتا ہے ہر ایک بندہ آتا ہے کہ میں دنیا چھوڑنی آنکھی بھی کھلوتا ہے میاں کتنے ایسا بے وقوف پڑ گیا اگر کوئی بندہ ایک محل تیار کرے اگر کوئی ایک بندہ ایک کوٹھی بناوے بڑا تو بات بنامن والا مستری آنکھ دے وے کوٹھی بڑی حسین ہے اس کے اتے بڑے ڈیزائن بنے ہوئے ہیں لیکن اس کوٹھی نو میں بنایا اس کے اندر 2 نمبری ہے دھوکہ ہے بندہ پیسے نہیں بھریندا کوٹھی نہیں خریدنا وہ سوچتا کہ ہو سکتا سریا 2 نمبر ہوئے سیمنٹ 2 نمبر ہوئے کسی ٹائم میں کوٹھی گر سکتی ہے کیونکہ مالک آتا پیا ہے کہ یہ کوٹھی 2 نمبر ہے کوٹھی 1 نمبر نہیں ہے جس مالک نے پوری کائنات نو بنایا ہے اور اس کے بعد اعلان کر دیتا وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا لَعِبٌ وَلَهْوٌ کہ میں اعلان کریں دا پیا پوری کائنات تو بڑھا دیتی ہے لیکن یہ دنیا دھوکہ ہے یہ دنیا بے وفائی دا گھر ہے یہ دنیا 2 نمبر چیز ہے اس دنیا کے کدی دل نہ لگانا تھوڑی آخری چیز تو وہ ہے قبر دے اندر میاں اتنے قرآن دی تلاوت کرے سے تے آخرت دے اندر تیرے درجے بلندوں سے اتنے رہ کے سے روزے رکھ سے اس کا بدلہ تینوں آخرت مل سی اگر دنیا دے اندر اتے دل لائی رکھیا اب بیکنا ماں دا جنازہ گھروں نکلتا پی آئے بیٹیاں پہلے آپس دے اندر والیاں تے لڑدیاں کھلیاں کہ اے سونے دی والیاں میریاں پیو دا جنازہ جو گھروں نکلتا پی آئے پتر پہلے جداداں دے اتے لڑدے کھلیں میاں 1 سال گزردا پتہ بھی نہیں چلدا کہ پیو دی قبر کتے آئی کوئی فاتحہ پڑھانا نہ کوئی نہیں جس اولاد واسطے سارا کچھ بنایا ہی جو بھی بے وفا کی تی کھلا اس لیے قرآن دیا ایوہ الذین آمنوا لا تلہکم اموالکم ولا اولادکم عن ذکر اللہ ومن یفعل ذلک فاولئک هم الخاسرون فرمایا یہ اولاد بھی دھوکہ دیمن والی چیز ہے اولاد دی وجہ تو کمامن دی وجہ تو کدی نماز نہ چھوڑے پیا اولاد دی جداد کمامن وستے کدی روزہ نہ پیا چھوڑے اولاد دی وجہ تو کدی رشوت نہ پیا لمے اولاد دی وجہ تو سودی کاروبار نہ پیا کرے اولاد دی وجہ تو جھوٹ نہ پیا بولے اولاد دی وجہ تو کسی نو دھوکہ نہ پیا دے میں اولاد دی وجہ تو کسی رشتہ دار کا دل نہ پیا دکھا میں ماں دی وجہ تو کٹھے کرن واسطے ایک کوٹھی نہیں 2 کوٹھیاں بن جامن ایک مربع نہیں 2 مربع بن جامن ایک بنگلہ نہیں 2 بنگلے مر جامن رب کعبہ دی قسم ہے سانس میرے اللہ دی امانت ہے اے سانس نکلدا پیو سے کوٹھیاں دا مالک کوئی ہور بنوی سی تیرے مربیاں دا مالک کوئی ہور بن کے بیٹھا ہو سی رشوت دے نال مال تو کمایا ہی سودی کاروبار دے نال مال تو کمایا ہی پیا اب ایک اولاد پیچھے مسے دے نال کھندی کھلی ہے او تو قبر دے اندر عذاب بھگندا کھلائے وانفقوا مما رزقناكم من قبل ان ياتي احدكم الموت فيقول رب لولا اخرتني الى اجل قريب اس وقت بندہ سی جدو
قبر دے اندر پہنچ ویسی نفسی نفسی دا عالم قیامت دا منظر اسی اللہ میں نو تھوڑی جی مولا دے چا بندہ تو کے کرے سے یا اللہ تھوڑی جی مولا دے چا جتنا مال لے کے آیا جتنا مال کمایا فَأَصَّدَّقَ وَأَكُن مِّنَ الصَّالِحِينَ سارا تیرے راستے دے اندر خیرات کر دے سا ایک روپیہ بھی واپس نہ چھڑے سا اولاد نو نہ دے سا اپنی اولاد نو کچھ بھی نہ دے سا اللہ ایک تھوڑی جی میں نو مہلت دے چا میں سارا مال تیرے راستے دے اندر صدقہ کر دے سا لیکن اللہ دا قانون تبدیل ہو ویسی وَلَن يُؤَخِّرَ اللَّهُ نَفْسًا إِذَا جَاءَ أَجَلُهَا وَاللَّهُ خَبِيرٌ بِمَا تَعْمَلُونَ اللہ سی تینوں میں 80 سال دی عمر دیتی آئی تینوں 70 سال دی عمر دیتی آئی اکھاں دیتیاں ہاتھ دیتیاں پیر دیتیاں دماغ دیتا ہے ہاں اس کو لو پوچھ جنہ دے ہاتھ موجود ہیں لیکن گلاس پانی دا نہیں پھد سکدے ان دے کو لو پوچھ لتاں تے موجود ہیں لیکن چلن دی طاقت کوئی نہیں انہاں کو لو کناں دی عظمت پوچھ کے جنہ دے کم تے موجود ہیں اللہ نے سنن دی طاقت چھن لئی ہے میاں انہاں دی زبان دی عظمت کو لو پوچھ جنہ کی زبان تو لگی ہوئی ہے لیکن بولن دی طاقت کوئی نہیں اج تیزی نال چلنا ہے چھلانگ لگا کے دوسری جگہ کے بیٹھ وینا ہے ذرا بزرگاں نو بھی دیکھ لیا کر نوجوانا یہ نوجوانوں دی بھی ایک نوجوان نہیں آئی لیکن آج ڈھل کے بزرگی دے اندر پہنچ گئے اللہ سے تینوں میں زندگی دیتی آئی مال بھی دیتا ہی اولاد بھی دیتا ہی سرے اسی وجہ تو کہ تو نیک مال کریں لیکن تو میرے حکم کوئی نہیں مانیا آج تیرے واسطے کوئی بدلہ نہیں کوئی ایک پل واسطے بھی تیری زندگی کوئی نہیں ان تیرے واسطے جہنم تیار ہو گئی ہے اس وقت ہاتھ ملیندہ بیٹھا ہو سی حسرت کریندہ بیٹھو سی کاش کے رشوت کے پیسے نال میں کاروبار نہ کرا کاش کے سود کے پیسے نال نہ کاروبار کرا اور اج میں اتنے عذاب دے اندر نہ مبتلا ہوا جنہ واسطے سارا کچھ کمایا کیتا وہی چھوڑی کھلیں اور والد قبر دے اندر عذاب دے اندر ہے کی فائدہ اس تو تھوڑا ہو ویندہ حلال دی روزی ہو ویندی حضرت عمر بن عبدالعزیز جب دنیا چھوڑنے لگے نا تے ملک بن مروان بہت بڑا بادشاہ ہے یہ عمر بن عبدالعزیز کو لایا اور کہنے لگا کہ ملک تو بادشاہ بھی رہے ہیں اتنی بڑی سلطنت دا مالک بھی رہے ہیں لیکن پترہ واسطے کی بنایا ہے کچھ بھی نہیں بنایا آوے میرے پتران دی اتنی جداد اتنے گھوڑے اتنی چیزاں تو بنایا کے ہے تو عمر بن عبدالعزیز دا جملہ جب اپنے دل تے لکھ کے جامنا حضرت عمر بن عبدالعزیز آکھیں لگے جنہوں ثانی عمر آکھیا ویندہ ہے کہ جنہ دے دور خلافت اتنا انصاف کیتا کہ شیر اور بکری ایک کمیں تو پانی پیندے آن شیر نو یہ جرت نہیں ہوندی بکری کھا لوے کہ حضرت عمر بن عبدالعزیز عادل بیٹھے ہیں تو عمر بن عبدالعزیز آکھیں لگے مروان گل سن تو پتران واسطے جائیداد بنائی ہے حرام حلال دی تمیز نہیں کی تھی اے سود دی بات گل آ رہی ہے نا حدیث ایک سنا دے مار کا ناراض تو نہ ہو اللہ دے نبی نے آکھیا کہ قیامت والے دن جڑا سود کھمدا ہے یا لیندا ہے دعا دے اتے کلاہما یا کوئی گواہی دیندہ ہے سارے انہاں چاراں بندے تے اللہ دے نبی نے لعنت فرمائی ہے اور اس تو ود کے اللہ دے نبی نے آکھیا کہ جڑا سودی کاروبار کردا ہے اس دا ادنا گناہ اے ہے اس کے 70 بابن 70 درجن اس تو ادنا سود کھامان آلا کھمامان آلا سودی کاروبار کرن آلا میں اس کا ادنا گناہ اتنا ہے کہ جس طرح کوئی سکی ماں کے ساتھ بدفعلی کرے یہ ادنا گناہ ہے یہ حضور دا فرمان ہے حدیث ہے آپ دے علاقے دے اندر کوئی عالم ہو تو نانو آقت ویسن وہ حدیث لکھاؤ اللہ دے نبی نے اتنا بڑا گناہ آج کسی تے کوئی بدفعلی ہو جاوے تے بڑے اسی انہاں تے اٹھے اس سے نفرت کرنے ہاں ادھے گھروں کڑھنے ہاں فلاں ہو گیا سود دا پیسہ کھا کے روزانہ اس گناہ دے اندر مبتلا ہوئے کھلیاں کدی اپنے آپ نے بھی ملامت کیتی ہے کہ اتنا سا بڑا گناہ کر رہے ہیں اللہ دے نبی نے آکھیا کہ قیامت والے دن جدو سودی کاروبار کرنے والے اٹھی سے فرمایا کہ انعام دیا شکلاں خنزیراں اور کتیاں لیاں بڑھنی ہو سکتی اور اللہ دے نبی جدو معراج تے گئن اس دن ویکھ کے آن جدو واپس آن اللہ دے نبی نے دسیا صحابہ نو
کہ بعض میری امت دے لوگاں میں ویکھیا ہے کہ انہاں دی ہیٹھلی ساری شکل انساناں لی آئی تے انہاں دا چہرہ جڑا آئی پیا او اٹھاں لا بنے یہ طرح اٹھ دا منہ ہوندا نا اتنے بڑے بڑے وڈے وڈے انہاں دے منہ آن پے اور فرشتے انہاں دا منہ پاڑ کے کھول کے جہنم دے اگ دے انگارے اس دے اندر بھر رہے ہیں۔ نماز پڑھنا بھی بڑی عبادت ہے لیکن ایک لقمہ حرام دا پیٹ دے اندر چلے گیا، فرمایا کہ 40 ایو جیاں نمازاں جڑیاں مقبول نمازاں ہیں ایک لقمے دی وجہ تو اللہ انہاں دا ثواب ختم کر دے۔ ایک لقمہ حرام، یتیمہ دا مال اسی کھا دی بیٹھے ہاں، مسکینہ دا مال اسی کھا دی بیٹھے ہاں، جن حاجی بھی ہاں، نمازی بھی ہاں، سارا کچھ ہے۔ اللہ دے نبی نے آکھیا کہ میں جدو معراج تے گیاں ویکھیا کہ بعض لوگاں دے اتنے پیٹ وڈے ہوئے اتنے وڈے جی میں کمرے ہیں پہ اور انہاں دے جڑے پیٹ ہیں پہ شفاف شیشے دی طرح اور پیٹاں دے اندر بٹھوں میں سب پھر رہے ہیں۔ اللہ دے نبی نے اپنی اکھاں دے نال ویکھیا۔ میں نے جبریل امین کو پوچھا کہ اے لوگ کون ہیں تو جبریل امین نے جواب بھیجا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے آپ دی امت دے او لوگ ہیں جڑا یتیمہ دا نا حق مال کھاندے ہیں۔ کتنی بڑی وعید آئی ہے اور یتیم دی پرورش تے کتنا ثواب ملدا ہے۔ اللہ دے نبی نے فرمایا کہ قیامت والے دن جڑا یتیم دی پرورش کریندا ہے اس طرح انگلیاں دا اشارہ کرتے فرمایا ہاتانی اکافلو، فرمایا کہ قیامت والے دن وہ اس طرح میرے نال جنت دے اندر ویسے۔ فرمایا کوئی یتیم آ گیا ہے گھر دے اندر، جس گھر دے اندر یتیم خوشی دے نال زندگی گزارا اس گھر دے اتے اللہ دی رحمت وسدی ہے۔ اور فرمایا کسی یتیم دے سر دے اتے اگر کوئی ہاتھ رکھدا ہے نا تو اللہ رب العزت اس ہاتھ دے وچ جتنے بال آ ویندے انہاں دے برابر انہاں دی نیکیاں لکھدے۔ میرے بھائیو جتھے نماز پڑھنی ہے، قرآن دی تلاوت کرنی ہے، اتھے اساں انہاں چیزاں دا بھی خیال کرنا ہے۔ حضرت شیخ عبدالقادر جیلانی محبوب سبحانی رحمت اللہ علیہ، تو سب بزرگاں نو منیندے ہو نا، جڑے جڑے منیندے ہاتھ کھڑا کرو نا پتہ تے لگے ماشاءاللہ سارے اللہ دے ولیاں نو منن والے الحمدللہ۔ اور اساں سارے دا عقیدہ ہے کہ جڑا ہوے اللہ دا ولی پیر ہوے پیڑ نہ ہوے۔ مولانا لقمان علی رحمت اللہ علیہ خطیب گزرے نے بزرگ جان دے بڑے مزہ یہ ہے کہ وہ آکھدیاں بھئی ایک پیر گھر روزانہ آ جاوے تے اس دی جڑی بیوی آئی وہ بڑی تنگ آ گئی، آکھس کراں کہ روٹیاں پکا پکا کے تھک گئی ہاں، پیر آمدا ہے کمائندی میں ہاں، مہینے بعد آمدا ہے گھر دی صفائی کر کے وگ ویندا ہے۔ ایک نے دل دے اندر سوچیا تے آکھیوس گھر والا قدرتی کوئی نہیں، تے بیوی گھر اکی کھلوتی آئی تو او جڑا بولا ہوندا ہے مولا ہوندا ہے مرچاں کٹن والا او پی آئی۔ او پیر پوچھیا کہ آئی تیرا گھر والا کتھے؟ اس آکھیا پوچھ نہیں تے تو نکل جنے کیوں؟ جنے بڑا کاوڑیا ودا ہے تے تلاش تیری اچ ودا ہے، اسی ہے کہ جتھے مینوں پیر ملیا نا اے مولا لے کے گھوڑی تے چڑھ کے تے انہوں مارنا۔ پیر نے تے قدم پٹے چوتا وٹی اس تے بھج وگیا۔ ہن پیر بعد وچ گھارے چ آیا تے بیوی آکھیا اج بڑی گستاخی ہو گئی، کیوں؟ جنے پیر آیا میرے کو مولا منگیا سو تے میں دیتا نہیں، وہ ناراض ہوتے وگ گیا، اس آکھیا تیرا کوئی مرے تو تے اج بیڑا گھر کر دیتا، پیر نو ناراض کر دیتا، یہ تو خدا ناراض ہو جامنا ہویا۔ اس آکھیا اچھا ہون کے کری، اس آکھیا مولا مینوں دے، گھوڑی تے چڑھیا تے بھجیا پیر دے پیچھو، تھوڑا جی آگا گیا تے پیر دی نظر پئی، اس آکھیا واقعی اس دی بیوی آکھیا ای بیوج آج تیرے واسطے بدا کاوڑیا تے مولا ہاتھ جے پیر اگو تے مرید پیچھو۔ ایو جے پیر نہ ہوئے، پیر نہ ہوئے، پیر ہوئے، اللہ والے ہوئے، انہاں دی قدر کرنا، انہاں دی تعلیمات عمل کرنا اساں اپنے ایمان دا حصہ سمجھنے ہاں، لیکن شریعت دے مطابق ہوئے، اور جنہاں دی داڑھی بھی نہ ہوئے اور انہاں دی سنت دے مطابق زندگی نہ ہوئے، ایو جے پیر تو اللہ سنو پناہ دے۔ ماشاءاللہ بھائی بھی پہنچائیں، توجہ کیجئے گا۔ رحمت اللہ علیہ انہاں دے ایک مرید فوت ہویا، فوت ہونے تو بعد رات نو خواب دے اندر مرید دی زیارت ہوئی، پوچھیا کہ تو دنیا تو آ گیا، کیا تیرا بنیا ہے؟ تو کامیاب ہو گیا، دوزخ گیا، جنت گیا، بڑی نمازاں پڑھنا ہوں، بڑے روزے رکھنا ہوں، قرآن دی تلاوت، ذکر اذکار توجہ کرنا۔ تو اس مرید نے آکھیا کہ پیر جی اتنی تلاوت کیتی ہے
اتنی نیکیاں کیتیاں ہیں پئیاں، اتنے روزے رکھے نا، حج کیتے نا، جنت دی ٹکٹ مل گئی آئی۔ جویں جنت دی ٹکٹ ملی ہے تے خوشی خوشی دے نال جویں میں جنت دے دروازے تے پہنچیا تو اس وقت ایک فرشتہ چھوٹی جی پرچی لے کے آ گیا، اس پرچی دی وجہ تو میں نے دوزخ جامنا پہ گیا۔ ہن توجہ کرنا کیڑی چیز آئی پرچی دوتے کے لکھے ہویا؟ اس مرید آکھیا کہ پیر جی بڑیاں نمازاں، تہجد، روزے، سارا کچھ آئی، لیکن ایک پرچی دی وجہ تو اس ایک جملہ لکھی ہوئی جس دی وجہ تو فرشتے آکھیا جدو تک اے تیرا عمل پورا نہیں ہوندا تو جنت دے اندر نہیں وای سکدا، تیری نمازاں بھی ضائع، تیرے قرآن پڑھا بھی ضائع، روزے سارا کچھ۔ پیر جی نے پوچھا او کیڑا؟ اس آکھیا ایک دیں گواڈیاں کولوں میں ایک سوئی لئی، اے بٹن لامنا آئی پیا تے سوئی دیمنا میں بھول گیا، لکائی نہیں، چوری نہیں کیتی، بھول گیا۔ انہاں دے نال وعدہ کیتا ہے کہ میں سوئی توانو دے ساں، لیکن میں سوئی کی ہو گیا؟ بھول گیا۔ اس وجہ تو فرشتے جدو میں جنت ونجن لگا تو اگے آ کے روک دیتا ہے، اے بندے دا بندے تے حق ہے، اے حقوق العباد دا مسئلہ ہے، جدو تک تیرے ورثاء اے سوئی اس اپنے پڑوسی نہ دے سن اس وقت تک تو جنت دے اندر نہیں مان سکتا۔ اب خود سوچیں ایک سوئی تے اساں مربے دے مربے یتیمہ دا حق کھا کے بیٹھیاں، اجاں توڑی بھی اپنی نمازاں تے قرآن تے تہجداں تے تلاوت دے اوتے مان کیتی بیٹھے۔ علماء کول پوچھو اے گندم پکی کھلی ہے نا، اس دے وچوں کوئی گزریا کہ جس طرح گزرا ایک سٹی اس تروڑی ہے، وہ سٹی تروڑن تو بعد اس کو مروڑیا سو۔ اس نے سٹی تروڑی ہے اور ہاتھ تے مروڑے سو، اس کے بعد پھوک ماری ہے سو، دانا کی دائیں، اس دا بھوں کی دائیں، سارا کچھ۔ حدیث سے چمدہ ہے کہ قیامت والے دن اس دانے دا الگ حساب دیمنا پمسی، اس بھوسے دا الگ حساب دیمنا پمسی۔ جتھے نمازاں پڑھنیاں پئیاں، جتھے روزے رکھنا تو حقوق العباد دا بھی خیال کرنا۔ تو آخری گل کر کے میں اپنی گل ختم کرنا کہ حضرت طفیل دوسی رضی اللہ تعالی عنہ حرم پاک پہنچے، حضور دی تلاوت سنی، لیکن ابو جہل نے روکے ہویا ہے کہ تو اپنی یہ جڑی کپا ہے کنہ چو کٹنی نہیں، کیوں کہ اگر تو حضور دی زبان چو قرآن سن لیا تو بھی اپنے دین تے کوئی نہیں رہ سکتا۔ حضرت طفیل دوسی رضی اللہ تعالیٰ عنہ حرم پاک دے اندر پہنچے، نبی اکرم صلی اللہ علیہ وسلم نماز دے اندر قرآن دی تلاوت کر رہے ہیں۔ حضرت طفیل کدو حضور دے چہرے نو ویک دین تے کدو حضور دی زلفاں نو ویک دین۔ اللہ دے نبی نے جس طرح بھی نماز مکمل کی تھی، حرم پاک تو باہر نکلیں تے حضرت طفیل بھی پیچھے پیچھے چل دے پین۔ جس طرح اللہ دے نبی نے قرآن دی تلاوت شروع کی حضرت طفیل دے دل دے اندر اللہ نے امام دی نورانیت نو پھیلاونا شروع کر دیتا ہے۔ حضرت طفیل نے سوچیا کہ بے شک ابو جہل نے تے روک دیتا ہے، لیکن اس کلام دے اندر مزہ بڑا آ رہا ہے، سکون بڑا آ رہا ہے، میں گل تے مننی کوئی نہیں لیکن تھوڑا جیا کلام سن لینا۔ اللہ دے نبی نے جدو قرآن پھر پڑھنا شروع کیتا ہے، حضرت طفیل دوسی نے ایک کن دے وچوں روئی نکال تے سٹ دیتی ہے، چلو تھوڑی جی اور آواز آ جاوے اور مزہ تے سکون آیا ہے۔ اس تو بعد حضرت طفیل نے دوسرے کندے وچوں بھی کپا کڑتے سٹ دیتی ہے تے سنن لگن کہ کلام بھی عجیب ہے، پڑھن والا بھی عجیب ہے۔ اتنی دیر ہو گئی حضور دے پیچھے چل دے حضور علیہ السلام حجر مبارک دے اندر پہنچن۔ حضرت طفیل بھی دو زانوں کے بہ گئے، فرمایا تو کون ہے، کتھوں آیا ہے؟ حضرت طفیل نے سارا اپنا واقعہ سنایا ہے، میں نے بڑا روکیا گیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، لیکن ایک کلام بھی عجیب ہے، پڑھن والا تو محمد بھی عجیب ہے۔ اب دل دی دنیا تبدیل ہو گئی ہے، میں نے بھی کلمہ پڑھا کے اپنے امت دے اندر شامل کر لو۔ آؤ مسلمانوں، رمضان دا مہینہ آ رہا ہے، اللہ دے نبی نے فرمایا القرآن والصیام یشفعان للعبد یوم القیامہ، فرمایا قیامت والے دن قرآن بھی بندے دی سفارش کرے سی، اے رمضان بھی بندے دی سفارش کرے سی۔ اللہ دے نبی نے فرمایا من شغلہ القرآن عن ذکری ومسجدی
مسالتی جڑا بندہ قرآن دے اندر مشغول رہ ویندا ہے قرآن دی تلاوت کریندا ہے پڑھن تے پڑھاون سکھن تے سکھاون دے اندر رہ ویندا ہے صبح اٹھ کے مسجد دے اندر جا کے قرآن دی تلاوت کردا ہے نال بوانا لے ذکر کریندے بیٹھن تسبیح پڑھ دے کھلین لیکن اس سے قرآن دی تلاوت کریندا ہے اللہ دے نبی نے فرمایا کہ اللہ دا حکم ہے وَأَفْضَلُ عُطِيَ السَّائِلِينَ علماء بیٹھے یہاں پر جمع دا صیغہ بولیا ہے واحد دا صیغہ اللہ نے نہیں فرمایا کہ اس ایک تو زیادہ دینا فرمایا جتنے بندے بیٹھے اللہ دا ذکر کریں دے بیٹھے اللہ کو دعا منگ دے بیٹھے انہاں سارے تو زیادہ جڑا سرے قرآن دی تلاوت کریں دا ہے اس کو ذکر کرن دا ٹائم نہیں ملدا اس کو تسبیح پڑھن دا ٹائم نہیں ملدا اس کو کوئی اور اللہ دا ذکر کرن دا ٹائم نہیں ملدا اس قرآن دی برکت دی وجہ تو انہاں سارے تو زیادہ میں عطا کر دینا یہ قرآن اس کو سینے دے اندر لو قرآن دا سننا بھی سبحان اللہ قرآن دا پڑھنا بھی سبحان اللہ قرآن دا دیکھنا بھی ثواب ہے قرآن دا گھر دے اندر رکھنا بھی ثواب ہے یہ گھر دے وچوں جنازہ نکلدا پیا ہے بیٹا بھی چھوڑی کھلائے دھی بھی بے وفائی کیتی کھلیے دوست بھی بے وفائی کیتی کھلوتن لیکن جنہاں نے قرآن دی تلاوت کیتی ہے سورۃ ملک دی تلاوت کیتی ہے فرمایا اے قرآن مجید پہلے قبر دے اندر روشنی دا انتظام کیتی کھلوتا ہے میرے بھائیو انہاں چیزاں دا سانو چاہیدہ ہے کہ انہاں تے عمل کریے انہاں دی تلاوت کریے بہت بڑے ایک بزرگ گزرے ہیں امام غزالی رحمت اللہ علیہ وہ آکھدن کہ انسان دی زندگی ایک باغ دی طرح ہے ایک بادشاہ ہے تو اس اپنے غلام نو آکھیا کہ ٹوکری پکڑ تے باغ دے وچ وڑواں باغ دے بہت سارے درجے آن پہلا قلعہ دووا تریا اور مختلف باغ دے او پھل لگے ہوئے آن اس کہ جتھو مرضی آمدی ہے تروڑا پھل لیکن ایک شرط ہے جتھو لگ جامنا ہی مڑ واپس نہیں آ سکدا او غلام سے تے ٹوکری رکھی شروع وچ گیا کہ تو پھل اچھے نہیں دوے باغ وچ گیا کچھ بہتر ہو سکے چلو چنگے آمدے ویندے نگا وائیں تے تروڑے سا چوتھا پنجواں مربع کراس کر گیا آخو چنگے پھل آمدے ویندن آخری چو تروڑ لیسا جلے آخری قلعے جو پہنچیا نا تو ویکھیا اتھے جڑے وہ باغ لگ ہویا اس تے پھل ہی کوئی نہیں لگے ہویا ہاتھ ملیندہ رہ گیا حسرت کریندہ رہ گیا کاش کہ پچھو تروڑ لیسا امام غزالی آکھ دین اے جڑا باغ ہے پیا او جڑا بادشاہی حقیقی ساڑا بادشاہ خدا ہے پیا اے باغ اور جڑا انسان ہے پیا اے اس دی مثال ہے اور اللہ نے سانو کدی نماز واسطے حکم دیتا ہے کدی پھل تروڑان واسطے روزہ دے دیتا ہے کدی قرآن دی تلاوت دے دیتی ہے اللہ نے آکھیا ہے کہ اے پھل تروڑ تروڑ کے اپنے اعمال دی ٹوکری بھر لا اگر ایہی سوچیندہ رہی ہوں کہ چلو آج نہیں تے کل بوڑھا ہو ویسا تے مڑ کر لینا آج نہیں تے اگلے مہینے نماز شروع کر لیسا فرمایا موت دا پتہ نہیں ہے زندگی ختم ہو ویسی تو بھی اس غلام دی طرح ہاتھ ملے سے اور عمل تو خالی رہ ویسے اللہ تعالی ہم سب کو عمل کرن دی توفیق عطا فرمائے